ہیں جی، اس پاک زلف دیاں واگاں میں انہاں ہتھاں نال بنائیاں۔ تینوں پتہ نہیں، جس ویلے میرے نانا جی نماز پڑھدے تے میں تے میرا بھائی حسن، اسی دوڑدے آندے آں تے ڈھے پئے، اساں پتہ نہیں نماز کے ہونی۔ ایہہ نہیں پتہ آ کہ وقت اخیر سجدہ جیہڑا دینا پیسی ماں کربلا وچ، اوہ اک ہی سجدہ دیساں میں۔ میں اس ویلے چھوٹا آں، مینوں پتہ نہیں ہے نانا جی کے کر رہے۔ تے میں موڈھے تے چڑھیا تے میں تے کدھرے میرا بھائی حضور دیاں زلفاں مبارکاں نوں اسی واگ بنا کے چھکنے آں کدے اک پاسے، تے آپ جدھر اسی چھکاں، نانا جی ادھر مڑ جاندے۔ تے آپ اس طرح گوڈیاں دے بھار گھوڑا بن کے، حدیثاں چ آندا ہے کہ حسنین چڑھ ویندے تے آپ زلفاں چھکنے تے جدھر شہزادے کرن ادھر حضور مڑدے۔ تے حضرت عمر آئے، انہاں فرمایا، ویکھ کے کہ حسین تے حسن چڑھے نانا جی دی پشت تے، تے فرمایا، نعم المرکب، بڑا چنگا گھوڑا لبھیا نے لڈیو۔ تے کملی والے انج ویکھیا کہ نعم الراکب یا عمر، تے سوار وی تک لے کیہڑے بیٹھے نے اتے۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ حیدری! پیر ناصر الدین نصیر! زندہ باد! پیر ناصر الدین نصیر! زندہ باد! سمجھ آئی؟ حیدری! سمجھ آئی؟ تے ایہہ اوہ سوار ہے، فرمایا کہ ٹھیک ہے، گھوڑا وی بہت اعلیٰ ہے، لیکن سوار وی تک کیہڑے بیٹھے نے اتے۔ اسی اوہ ہتھاں وچ، انہاں وچ اوہ زلفاں۔ ہیں جی؟ تے اوہ زلفاں ہتھاں وچ، ہتھاں چھکیاں، ڈوراں بنائیاں، واگاں بنائیاں، اتنا شرف اس ہتھاں۔ کتنی واری کملی والے نانا جی دے منہ تے، چہرہ مبارک تے، والضحیٰ دے چہرے اتے ہتھ لگے۔ کتنی واسطے، الم نشرح لک صدرک، چھاتی مبارک تے ہتھ میرے گئے نانا جی دے۔ حضور نے جپھے پائے مینوں، متھے تے پیار دتے، میرے رخسار چمے، میرے بھائی حسن تے حسین دوہاں دے۔ اوہ اتنے شرف والا ہتھ، اتنے شرف والا ہتھ میں اس پلیت دے ہتھ وچ دیواں؟ میں پلیت دے ہتھ وچ دیواں؟ اتنا پاک، میرے اندر پاک خون گردش کر رہیا فاطمۃ الزہرا دا، تے ناپاک خون والے نوں میں ہتھ دیواں؟ سنو، اک نکتہ بڑا مزیدار، بڑی ذہانت دی گل ہے، بڑی مزیدار گل ہے۔ میں رٹی تقریر نہیں ہونی، میں فی البدیہہ بولنے والا آدمی ہاں، میرے کول اتنا ٹائم ہی نہیں ہوندا۔ ایہہ مولویاں تے رٹی ہونی نا، ایہہ ٹیپ ریکارڈ کھول چھوڑیا، کدے اوتھے وی اوہ کر آیا، اوتھے وی اوہ کر آیا۔ اساں کول اوہ گل نہیں۔ آتے ہیں غیب سے یہ مضامیں خیال میں۔ کہ میں عرض کیتی کہ اک گل کرن لگا بڑی لطیف اور بڑے ذہین۔ ٹھیک ہے، تسی زیادہ تعلیماں تساں دیاں نہیں، اس وچ بیٹھے سادے لوگ وی، لیکن دماغ اللہ تعالیٰ دتا ہونا ہے، دماغ دا مقام تعلیم توں زیادہ ہونا ہے۔ ایہہ یاد رکھیو میری گل۔ دماغ، بڑے بڑے اساں تعلیم یافتہ ڈنگر ویکھے، ڈنگر، تعلیم یافتہ ڈنگر، ہیں جی، نہ جنہاں گل کرنے نی تمیز، نہ کوئی گفتگو کرنے نی تمیز، تے نہ موقع ویکھنا، نہ ماحول ویکھنا، ایویں دبی رکھنا۔ تے اساں اوہ گراواں دے ایہہ سادے لوگ ویکھے جنہاں چ عقل اور دانائی اتنی ہے کہ اوہ عقل دے مطابق گفتگو کردے نیں اور گھریلو اور نیڑے تریڑے دے جھگڑے وی مٹا دیندے نیں۔ اسی واسطے حضور فرمایا، قرآن آکھیا، ومن یؤت الحکمۃ فقد اوتی خیرا کثیرا، جساں میں عقل دتی، اساں میں بہوں وڈی خیر دے چھوڑی، بہوں وڈی خیر۔ ومن یؤت العلم نہیں فرمایا، ومن یؤت الحکمۃ۔ عالم ہونا کوئی کمال نہیں، دانا ہونا کمال اے۔ ایہہ جیہڑے رپھڑے پئے مولویاں نے، ہائے ہائے، علم دی کوئی کمی نہیں، دماغ دی کمی اے، عقل دی کمی اے۔ سعدی رحمت اللہ علیہ فرمایا سی، یک من علم را 10 من عقل باید۔ اک، فارسی وچ من سیر نوں کہندے نیں۔ 1 سیر علم دے ورتنے واسطے 10 سیر عقل چاہیدی۔ 1 سیر علم ہووے نا، اس نوں ورتنے واسطے 10 سیر عقل چاہیدی۔ ہن عقل چھٹاک وی نہیں۔ علم کے وے جی، ایہہ شیخ الحدیث ہن۔ علم، اللہ اکبر، شیخ الحدیث، شیخ القرآن، اللہ، صرفی، نحوی، منطقی، بیان، علوم عالیہ، مناطقہ، رئیس المناطقہ جناب بیٹھے ہیں۔ بڑا علم ہے، بڑی فہم ہے، بڑی فراست ہے، بڑی تعلیم ہے، تے عقل کوئی نہیں۔ ایویں دب دتی، جتھے آئی دب دتی۔ اس علم دا کوئی فائدہ نہیں۔ اس کولوں کورے، ان پڑھ، جاہل مگر دانا بندے بہتر ہن ایسے علماء کولوں۔ ایہہ میرا فتویٰ ہے۔ تے پھر کے تک لو جے غلط ہووے تے۔ ان پڑھ بندے اٹھنا بہنا سمجھنے نیں، بہوں چر چر نہیں کرنے۔ ایہہ جتھے بیٹھے ہون چر چر کرنے ہونے نیں، غیبت کرنے ہونے نیں۔ کدے کے کسی دا لگے۔ کیا علم رسول، دین کا علم یہ تعلیم دیتا ہے آپ کو؟ منہ تے جناب تعریفاں کرنیاں تے پچھے برا آکھنا۔ تے انہاں مولویاں دے میں خلاف ہاں۔ میں مولویاں دے خلاف نہیں ہاں، کلی طور تے احترام کردا۔ میں خود دو چار لفظ پڑھیا آدمی ہاں، میں کس طرح انہاں دی توہین کر سکدا؟ میں خود اسی شعبے دا آدمی ہاں۔ تے جس طرح بعض پیر دو نمبر، اسی طرح مولوی وی دو نمبر۔ پیر دو نمبر تے مولوی دو نمبر تے لیڈر دو نمبر۔ ایہہ دو نمبر ہر وچ ہے۔ ہاں، انہاں پیراں کولوں وی بچو جیہڑے تعویذ دے کے تقدیراں بدلاندے نیں۔ ایہہ پتر دیسن جی، ایہہ جناب تقدیر بدلا دیسن، ایہہ اللہ چاہندا ہور اے، ایہہ انہاں نوں مجبور کر کے انج کر دیسن۔ خدا دا ناں اے، اللہ ایڈا گیا گزریا نہیں ہلے۔ جے اک بندہ ہتھوں پیدا کر کے اس توں مجبور ہو گئی اے۔ ایڈا وی تسی نہ کرو، مالک الملک اے، اتنے ارباں کھرباں سال ہو گئے، ستون توں بغیر ایڈا وڈا آسمان کھلاریا اے سو۔ تے اوہ اساں جیہے پیراں دے پچھے ٹرنا پیا۔ خدا دا ناں اے، ہتھ بنھدا میں، اس مالک نوں سمجھو، اس نوں منو، اس دی قیومیت، اس دی حاکمیت اور توحید دا دامن پکڑو۔ اس تے کوئی غالب نہیں، کسی دی جرأت نہیں، ماؤ جمیا نہیں اج تک بچہ کوئی ایسا۔ سمجھ آئی؟ ایہہ توحید ہے۔ سارے عاجز ہن۔ ایہہ ساڈے کول بندے آندے نیں، اسی دعا کر چھوڑنے آں مالک دی بارگاہ وچ۔ اسی وی، میں دسنا ہونا، ماں لوک آہندے نیں، ایہہ جناب، ایہہ پیر خانیاں دے ماحول وچوں نکل کے گل کردا اے۔ میں کہیا جی گل سنو، اسی دو چار لفظ پڑھے آں اللہ دے فضل نال۔ اساں کول لوک آندے نیں اللہ دا راہ پچھنے واسطے، جے اسی آپ اللہ بن بیواں۔ بندیاں پھسا کے نا وچ، تیرا کیس بڑا اچا اے یار، میں بڑا پایا اے، صرف 10 اک لکھ روپیہ بس نذرانہ کر، راتی بڑا بھڑیا میں اللہ نال، بڑا کے ایہہ سوچیا، اللہ پتر نہیں دینا، بس کھس کے گھننا بھین تے 50 لکھ گھنسیں۔ ایہہ خدا دا ناں اے۔ اونج دینے اس تے چا دیو، تے اساں وی حیا چاہیدی۔ ایہہ گلاں کر کے کیوں کرنا؟ اونج منگ کے۔ تے ایہناں تعویذاں آلیاں چ تے ایہناں جعلی، ایہہ اک ہوندے نیں سید، سید اوہ وے جس وچ عادتاں سیداں والیاں ہون۔ ایہہ بنے تے بنے تے پھرنے والے سید نہیں ہوندے نیں۔ ایہہ شاہ جی، شاہ جی، فلانے شاہ جی، ایہہ دانے منگنے والے شاہ جی۔ ہاں، تے خدا دا ناں اے، سید معنے سردار۔ سید معنے، لغت ویکھ لو منظور افریقی دی، لسان العرب، سب توں وڈا لغت اے عربی دا۔ اس لکھیا اے، قرآن نے فرمایا یحییٰ علیہ السلام واسطے، سيدا وحصورا ونبيا من الصالحين۔ تے تسی دسو کہ یحییٰ علیہ السلام نوں تسی سید کدے آکھیا اے؟ بولو، نہیں۔ حالانکہ قرآن نے کہیا سید اے۔ اگر سید نسب اے تے فیر یحییٰ علیہ السلام کیہڑے کھاتے دے سید؟ اوہناں نے وچاریاں کسے آکھیا ہی نہیں۔ سید اللہ فرمایا اے کہ اوہناں وچ اوصاف سیادت چونکہ موجود تھے، اس لیے سید کہا۔ حصورا، حصور اس آدمی کو کہتے ہیں جو شہوانی غلبے کے باوجود عورتوں کے پاس کم جائے، اس کو حصور کہتے ہیں۔ ونبيا، نبوت بھی صفت، حصور بھی صفت، صالحیت بھی صفت، صالحین، من الصالحین، صالحیت بھی صفت، حصور بھی صفت، اور نبوت بھی صفت، اور سیادت بھی صفت۔ سیادت نسب ہے ہی نہیں۔ اسی وی سید لکھنے آں، اک لقب اے، یعنی حضور نے حسنین نوں فرمایا، سيدا شباب أهل الجنة، تے اس وجہ توں لکھ لیندے آں۔ لیکن اگر میرے وچ بھاویں اولاد رسول میں کہلا سکدا، لیکن سید نہیں کہلا سکدا۔ ذریت بنو فاطمہ کہلا سکتے ہیں آپ، جس کا نسب ثابت ہو۔ ایویں بلا کے شجرے ملا کے تے نال آپے وی تن دینا نہیں۔ ایہہ میرے نال لچ وی تل وچ، مینوں کسے ڈنڈی چ ملا دے۔ ہیں جی، ایہہ اج کل ایہہ جی سیادت بڑی اے۔ ایہہ ہر بندے آ شاہ جی، شاہ جی سن کے تے سید نہ منیا کرو۔ بہت بڑا چکر چلنا پیا رہیا جی۔ جی ہاں۔ تے ویکھیا کرو بندیاں، تولیا کرو، ویکھیا کرو کہ اس وچ کوئی گن وی سیداں والا ہے کہ نہیں، کوئی چہرہ متھا وی ہے کہ نہیں۔ بندہ اپنے اوصاف، اخلاق اور موقع اتے جس ویلے ٹائم آوے، اس ویلے پہچانیا جاندا ہے کہ ایہہ کس نسب دا ہے۔ سختی پوے، وفاداری the time آوے، ہیں جی، معاملات دا مسئلہ آوے، قربانی دا مسئلہ آوے، پتہ لگدا ہے کہ خاندانی ہے یا خاندانی نہیں۔ ایویں میں وی بڑا پھراں، فلانا وی بڑا پھراں، نہیں، انج نہیں۔ سیادت ویکھو، اولاد بنو فاطمہ کہلا دیو۔ اس واسطے دلیل دے رہیا کہ پیر مہر علی شاہ صاحب کو جب رسول اللہ کی زیارت ہوئی تو حضور نے فرمایا کہ آل رسول را نباید کہ ترک سنت کند، کہ آل رسول نہیں چاہیدا کہ سنت چھوڑے، اولاد رسول نہیں فرمایا۔ اولاد رسول نہیں فرمایا۔ میں وی کہہ رہیا نا کہ توں اولاد بنو فاطمہ پیا اکھوا، لیکن سید نہ اکھوا، آل رسول نہ اکھوا، کیونکہ سید جو کہلائے گا، اس کے لیے ضروری ہے کہ اس میں وہ اوصاف ہوں۔ میں کئی اپنے خطابات میں یہ بیان کر چکا ہوں، مگر نئے نئے مجمع ہوتے ہیں تو باتیں وہ کرنی پڑتی ہیں۔ تو سید کیا ہے؟ جو قوم کے ظلم سہے، لغت دیکھ لیں، سختیاں اپنی طبیعت کے خلاف، اس کے سامنے زیادتیاں لوگ کریں، اس کو برا بھلا کہیں، اس کو گالیاں دیں اور ہر طرح کی اذیت دے، مگر وہ انتقام نہ لے، اس کو سید کہتے ہیں۔ ایہہ میٹر رکھو، ایہہ جیہڑا میٹر اے، میں دسیا اے، ایہہ چیک کرو سیادت پورے سیداں دی دنیا دی۔ جیہڑا شاہ جی آوے نا، اس دا ذرا ٹیکا لاؤ نا تھوڑا جیہا، تے تکو فیر کنج تڑپنا اے۔ پیسے دباؤ، کوئی دھوکا دیو، پیسے دباؤ، شاہ ہوراں تکو، جرأت نال اساں برداشت کرنے، تہاڈے نال تعلق فیر وی رکھدے نیں یا نہیں؟ جے نہیں رکھدے تے فیر سید نہیں، متصید ہن، جعلی سید ہن۔ ایہہ ہور بلا نیں، کوئی پتہ نہیں کون۔ ہیں جی؟ تے آل رسول فرمایا، آل رسول، اولاد رسول نہیں فرمایا، اولاد رسول ساری پھرنی پئی۔ آل وہ ہے جو صفات کی حامل بھی ہو اور نسب کی حامل بھی ہو۔ جس طرح حسین ہیں، جس طرح حسن ہیں، جس طرح فاطمہ ہیں، رسول اللہ کی خوبیوں کے بھی وارث، خون کے بھی وارث۔ تے اگر صرف خون ہووے تے صرف خون ہونا اے، کنعان نا وی، اوہ وی نوح علیہ السلام نا پتر آ، اوتھے صرف خون اے نا، پتر تاں حقیقی آ۔ بولو، گل ٹھیک ہے کہ نہیں؟ کنعان بیٹا تھا نوح کا، نوح پیغمبر کا، لیکن خون تھا، اولاد تھا، آل نہیں تھا۔ آل کہتے ہیں متبع، پیچھے چلنے والا، قدم بہ قدم۔ تو اس لیے یاد رکھیے، کوئی شاہ صاحب ایہہ جیہے جیہڑے تڑپنے والے شاہ ہوری، جنہاں دے نسب مشکوک ہونے نیں، اوہ تڑپسن اس تے۔ اصلی سید گناں والے، وصفاں والے، جنہاں دے نسب پیر مہر علی شاہ کی طرح متصل ہو کر جناب غوث پاک سے گزر کر امام حسن تک پہنچتا ہے، وہ کبھی اعتراض نہیں کرے گا۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ حیدری! پیر ناصر! کہ فرمایا، آل رسول متبع، جو قدم قدم پر چلتا ہو، رسول اللہ کا اتباع کرے، سیرت میں، اٹھنے بیٹھنے میں، ہر قدم پر، اس کو کہتے ہیں آل۔ اور یہ نکتہ بھی ذہن میں رکھیے کہ عام لوگ وہ اعتراض کرے گا جو ابھی میں نے کہا، کیا اللہم صل علی محمد وعلی آل محمد، اس آل میں پیر مہر علی شاہ صاحب نے بھی لکھا ہے اور علماء نے بھی لکھا ہے کہ جب ہم یہ پڑھتے ہیں تو رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کا ہر نیک اور متبع، چاہے آپ کی اولاد سے نہ ہو، اس پر بھی رحمت اور درود بھیجا جاتا ہے، وہ بھی شامل ہے۔ اور اگر آپ اس میں واؤ ڈالیں گے، علی محمد، آل محمد، آلہ واصحابہ، تو آل، پھر اصحاب الگ ہوں گے اور آل سے مراد اولاد ہوگی۔ واوِ عاطفہ ہے نا، مغایرت چاہتی ہے، تو اس میں پہلے آل سے پھر مراد، کیونکہ یہ الہن سے بنا ہے، اس کا یہی اہل ہے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، یہ اہل اسی آل سے بنا ہے، آل اور اہل نزدیک نزدیک ہے۔ تو اس میں آل محمد بھی، آل میں، درود میں یہ لوگ بھی، متبعین بھی، نیک بھی شامل ہیں۔ اور جو نہیں ہیں رسول اللہ کے متبع، وہ اولاد ہو کر بھی اس سے خارج ہیں، کیونکہ صرف اولاد ہونا کوئی کمال نہیں ہے۔ اولاد تو پیدا ہوتی رہتی ہے، جس طرح نوح علیہ السلام کی بھی تھی۔ کنعان بیٹا تھا، وہ اپنے باپ کی نبوت کو اس نے نہیں مانا، تو اللہ نے فرمایا، لیس من اہلک، یہ تیرے گھر کا نہیں ہے، حالانکہ بیٹا تھا۔ تو اس لیے رسول اللہ نے مہر علی شاہ کو آل رسول فرمایا، اولاد رسول نہیں فرمایا۔